الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون۔ پیارے بزرگوں، دوستو، عزیزوں، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سالہ پاک محفل ذکر امام حسین علیہ السلام اچھ مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے اللہ سنگا احسان ہے جیرے کریم خدا نے آپا کو تمام حلقے محفلے کنو کاٹھتے آج اسا کو سونے حسین کریم دا ذکر نصیب چکی تھے۔ الحمدللہ آپا سارے دا ملاون دا سبب بنانا لے اساد محترم عاشق رسول جناب قبلہ حضرت علامہ مولانا قبلہ قاری فیاض احمد صاحب اور محترم جناب قبلہ قاری مرغوب احمد صاحب اور محترم جناب قبلہ اسد پیارے بھیرا بلال احمد خان صاحب احمد رضا خان صاحب اور جتنا انہیں دی کمیٹی دے ارکان ہیں اللہ انہیں کو سلامت رکھے جرے ہر سال بڑی محبت دینال اے جگہ سونا جلسہ بھی بنے دن تو ہاں سارے عاشقیں کو بھی صدمیں دن تے میں تو ہر نوکر کو بھی منگویں دن تے والا وڈی گالی ہے جو مرشد کریم دا دیداری کر اللہ انہیں کو سلامت رکھے تے آپ جان دو جو 30 سالے تہاری حاضری بھی ہوندی ہے تے میری حاضری بھی ہوندی ہے۔ حضرت مولانا قبلہ قاری فیاض احمد صاحب حکم فرمیندے بہن جو سہی اسا ساری کمیٹی دا ایہو فیصلہ ہے جو جے تک مولوی عثمان جین رہی ہر سال سکنے آیا کر مایا کم سی گال ہی تا جین دیا جائیں تے جے تک میں محبتہ نہیں دے رہا سو تے سنیں دے رہا سو تا انشاءاللہ نوکر حاضر تھی دارا سے نبی سید رنگے ہوئے تمہاں خوش قسمت دے جرے امام حسین دی محفل چلان دھائی تے الحمدللہ محفل بڑامن کمال نہیں محفل کو سجامن تے والہوندے وچ رنگ بھرن کمال ہے۔ اللہ سلامت رکھے اسد علامہ مولانا قبلہ غلام نازک صاحب کی صاحب کو جرے رات نہیں ایہے ڈیو چین دو یا حسین دا ذکر ہے یا حسین دے نانے دا ذکر ہے۔ الحمدللہ اساں رات نہیں پڑھتے ودوں تے گلیاں تے اثارے لیکن مایا کہنے یار میں تا تقریر تے رہ گیا نا میرے گلے تے اثارے میں کو لگتے جو تو ہی ہون تقریر کرتے ہیں ٹھیک ہے یہ اگر تقریر کتی بیٹھو تا بلا چپ کر با ہو جو میں چپ کر با ہاں تے اگر آئے حضرت
حضرت حسین دے ذکر سنن بیٹھو تو والا سبحان اللہ دی کنجوسی نہ چل سے والا ایٹھا سبحان اللہ زور دا آکھ جو جیرے حالی آلس کی دی بیٹھے انہیں کو دا پتہ لگے کوئی اسم بعد قسمت سے نسے ون سکے حسین کرانا لے موک توڑا گئے نہ جانی حسین حسین تھی نہیں پہی نبی سونے درنگے ہوئے اسا کنو لوگ پوچھ دین ہاں سونا تُساں جو چندے کٹھے کریں دو دیگاں پکیں دو بندے کٹھے کریں دو تے ٹھیک دیر ذکر حسین کریم دا کریں دو ملدہ کا ہے تو حق وہی دے ہی گزی رکھ رہے کہ تو میرے سامنے بیٹھیں دے بلا یا توجہ میری نہیں تھی نہیں پہ محبت نہ سبحان اللہ حضور سین درنگے ہوئے تو ہاں کنو پوچھ دے اسے اسا کنو پوچھ دے صحیح ہر کام تکرینے منافع دکھاتے نماز پڑھو تو ثواب مل دے روزہ رکھو تا ثواب مل دے حج کرو تا ثواب مل دے اے حسین کریں دا ذکر جو کریں دو ہی دے وچ کیا مل دے تو حقوں اسا دے کامل آدن وے ہر نیکی کریں چھڑا ثواب مل دے حسین دا ذکر کریں تو مدینے والا عالی جناب مل دے یارو ایمان میں لاکھو ہاں جیرے کام دے وچ سرکار مل پوین کم منافع رہے یا کہنا صحیح اجانی سبحان اللہ نفع کرے اجانی سیر لوڈے دے بیٹھو لیکن علامہ صاحب کنو پوچھو قبلہ صحیح سیر لوڈا نال ثواب کنا مل سوے ثواب تو حق زبان چولا نال مل سے تے اے یاد رکھو جو سیر بھی اللہ سے دیتی نعمت ہے اس زبانی اللہ سے دیتی نعمت ہے لیکن آج پکاتے من اللہ سے سیر دیتے اپنے آگو جھکاون دی خاطر زبان کو پیدا کی تسیار دے ذکر علامن دی خاطر تے جڑی بنی ہی واسطے ہے بلا انہی ہیل کا تکار چھوڑے سے نبی صحیح درنگے ہوئے اتوانے سامنے موبائل میرے بھیرا چاہی بیٹھن تے ویڈیو بڑے میں بیٹھن ہوئے اللہ دے بعد جائے ملے محفل موکے دے والا دیکھ سو اے والا مجمع دی بھی بڑے میں بیٹھے ہو سو مولوی دی بھی بن دی پئی ہے ویڈیو توہا دی بھی بن دی پئی ہے لحظے دے بعد دیکھو نا قبلہ جیڑا اتھائی خوش بیٹھا اسے او ویڈیو ایچی خوش نظر سے تے جیڑا اتھائی موچھا تھا بیٹھا اسے ہوندے بیچی موچھا نظر سے بالیا کسنت بابا کیا تھی کیا بھی حسین دے ذکر کنا لے سے کتھا لے سے حضور سید عاشقو اے ویڈیو ایت بھی بنتی ہے تے بھئی ویڈیو فرشتے بنے دے کھڑے میں تے چل سوے قیامت لے لیا اتھا والا پتہ لگ سے جو حسین دے منانا لکی میں ٹھردہ بیٹھا تے جیڑا ٹھر دے سبحان اللہ والزور دا منہ کھنو نکلتا حضور سید رنگے ہوئے جیڑا محبوب ہے او پیارا محبوب تو حق بھی پیارا میں کو بھی پیارا تے جیڑا محبوب پیارا ہوئے جڑا ہوندی کوئی تعریف کرے والا اوہی پیارا حضرت حسن حسین میرے میٹھے محمد دے بھی محبوب میرے اللہ دے بھی محبوب ہیں جڑا تو ٹھارتے سبحان اللہ کرے سے حسین دے صدقے اللہ تیرے گناہ مٹا چھوڑے سے تیرے پریشانیاں دور فرما چھوڑے سے تیرے رزق برکت پا چھوڑے سے حسین دے صدقے رانگی تے گناہ چھوڑے سے حضور سید رنگے ہوئے میں عرض بیٹھا کریں گا جو یار او پوچھ دین ہر کم منافع دی خاطر کریں تے تم ہاں جو ذکر کریں لو کیا مل دے وے اساڑے کامل آدن و یار اے تو سن گھن ہر کم کریں چھڑا ثواب مل دے یہ اگر حسین دا ذکر کریں مدینے والا عالی جناب مل دے حضور سے مل دے یا نہیں مل دے یہ کنجوسی نہ کرو سبحان اللہ دی آخری بندے تک زور دا سبحان اللہ کرو اے انہیں پھیر سی کیمرہ پتہ لگے حضور دا دیوانے نا اتنے حقیقت زور دا آکھو سبحان اللہ بلکہ حق متنی سینی میں شان سناوا جو حضرت حسین دے صدقے ملنا چاہے میرے آقا کریم فرمین دن من احب الحسن والحسین حسین نل محبت کرے سے اندے ابے علی نل پیار کرے سے انہیں دی اما زہرا نال عقیدت رکھے سے دی قیامت اللہ ہی عاشقوں ہوں بنگلے وچ ٹکے سے جتھا مٹھا محمد خود پلتھی آتے مرے سے فرمائنے جتھا سرکار حسین دے صدقے
وال مدنی دے دیدار ہو مسلمانوں جنت اللہ سی بنائیے 8 درجے نا 1 درجے چھوئے تے نبی سے دوجھے درجے چھوئے جاستا کہنا اسے تے جتھا سرکار ہوئے نا اتھائی حبدار ہوئے نا حج کرو چھڑا جنت مل دیئے زکاة دیو چھڑا جنت مل دیئے حسین دا ذکر کرو جناتی مل دیئے مٹھے محمد دی سنگاتی مل دیئے میرے نبی سید عاشقو اے او حسین جند نل مدنی دا اتنی پیارے صابر تا جہان چا لکھ تے کئی ہزارے لیکن او صابر جندہ فخر کریں دا سید الابرارے ممبرے تے چڑھ میڈا محمد کھڑا فرمیں دے الحسین منی وآنا من الحسین او لوگو حسین میں محمد وچوئے میں محمد حسین وچوئے غلام عرض کی تھی کریمہ حسین تا تائیں وچوں ضرور